محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ اپنا قیمتی وقت نکال کے ہمارے پاس تشریف لائے ہیں، اور اس کے بعد جو ہمارے مرکزی اس علاقے کی مرکزی شخصیات ہیں، ماشاءاللہ شاہ فرمان توحیدی صاحب، شاہد باجوہ صاحب، صدام ربانی صاحب اور ان کے رفقاء، اسی طرح سبز پیر کنگرا سے، نکی پنڈی سے، بہادر پر، عاشق پور سے اور اسی طرح گلہ والا سے جو احباب تشریف لائے، میں ان کا بھی مشکور ہوں، اور اسی طرح میں دل کی تہ گہرائیوں سے شکر گزار ہوں محترم مولانا عطا الرحمن صاحب کا کہ وہ بھی تشریف لائے، اور اسی طرح اپنے استاد محترم سر عثمان صاحب کہ وہ قیمتی وقت نکال کے ہمارے اس پروگرام کی رونق بنے۔ اللہ تعالیٰ سب کا آنا اپنی بارگاہ میں قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لائٹ تھوڑی جی بھائی محمد علی مٹھی بھی ہو سکتی ہے کہ اگے اتنے گرمی بڑی ہے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضى۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔
درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے بچیاں نے ماشاءاللہ ناظرہ قرآن پاک پڑھے ہے. میری یہ دعا ہے کہ اللہ انہاں بچیاں نو قرآن دے حافظ بھی بنائے. اور دین دے مبلغ بنائے، عالم دین بنائے، اپنے والدین دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنائے. میرے ذمہ عظمت قرآن دا مضمون لگایا گیا ہے. توجہ میرے وار رہے بھائی. قرآن دی عظمت اور شان مقام پوری کائنات دیاں کتاباں وچوں یکجا ہے. جس طرح کائنات دیاں ساریاں مسیتاں بیت اللہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، دنیا دے سارے شہر مکے اور مدینے دا مقابلہ نہیں کر سکتے، کائنات دے سارے چشمے زمزم دے چشمے دا مقابلہ نہیں کر سکتے، کائنات دے سارے مہینے رمضان دے مہینے دا مقابلہ نہیں کر سکتے، سال دے سارے دن جمعے دے دن دا مقابلہ نہیں کر سکتے، ساریاں راتاں لیلۃ القدر دی عظمت تے شان دا مقابلہ نہیں کر سکدیاں. اس طرح کائنات دے سارے نبی آمینہ دے لال دی عظمت اور شان دا مقابلہ نہیں کر سکتے. اس طرح کائنات دیاں ساریاں کتاباں رب دے قرآن دا مقابلہ بھی نہیں کر سکتی. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نو پوچھن لگے، اللہ دے رسول اللہ نے آسمان تو کنیاں کتاباں اتاریاں نے؟ تو نبی علیہ السلام نے فرمایا اللہ نے آسمان تو 104 کتب اتاریاں نے. عموماً 4 ہی سنیاں نے، لیکن تفسیر کبیر دے اندر امام رازی نے، روح المانی علامہ علوسی نے، اضواء البیان علامہ مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ نے صحف ابراہیم و موسیٰ دے تحت اس حدیث نو نقل کیتا ہے. اللہ نے آسمان تو 104 کتب نازل فرمائیاں نے. 10 صحیفے حضرت آدم تے اترے، 50 صحیفے نبی شیش تے اترے، 30 صحیفے حضرت ادریس تے اترے، 10 صحیفے حضرت ابراہیم تے اترے. کنے ہو گئے؟ وہ کو صاحب ضرور آؤں جی کہ کوئی نہ 100 پورا ہو گیا. کی ہو گیا جی؟ تورات حضرت موسیٰ تے، انجیل حضرت عیسیٰ تے، زبور نبی داود تے، قرآن ساڑھے محبوب تھے صلی اللہ علیہ وسلم. لیکن یاد رکھنا، جس طرح صحیفیاں نو آسمانی کتاباں نو انہاں دے سارے علوم نو کٹھیاں کر کے اللہ نے اپنے قرآن چ بیان کر دیتا ہے، اس طرح کائنات دیاں ساریاں خوبیاں کٹھیاں کر کے اللہ نے اپنے محبوب چ جمع کر دیتی ہیں. قرآن پاک جڑا ہے اپنی عظمت، فضیلت اور مرتبت دے لحاظ نہ یکجا ہے. کائنات دی کوئی کتاب ایسی نہیں جدا کوئی حافظ نظر آئے گا. نہ تورات دا حافظ ہے، نہ کوئی انجیل دا حافظ ہے، نہ زبور دا حافظ ہے، نہ صحیفیاں دا حافظ. قرآن پاک دے اینے حافظ نے، مسیتاں تھوڑیاں نے تے حافظ بہتے نے. رمضان اگو آ گیا نا،
ایک حافظ نے سنانا ہے تو تین تین چار چار پیچھے سامنے کھلوتے ہیں. یہ قرآن دا اعجاز ہے. بچے ہی قرآن دے حافظ نہیں, بچیاں بھی قرآن دیاں حافظ نے, اور جوان ہی قرآن دے حافظ نہیں, بابے بھی قرآن دے حافظ نے, بینے ہی قرآن دے حافظ نہیں, نبینے بھی قرآن دے حافظ نے. کیوں باجوہ صاحب تھوڑی اج پگ دا اٹھا بھی بڑا ہے. صحیح گل ہے. مولانا شاہد باجوہ صاحب لگ رہے ہیں مولانا ملتان خان. اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے. تو میں تساں احباب دے سامنے قرآن دی عظمت, قرآن دے پڑھن پڑھان والیاں دی عظمت دا تذکرہ کرنا چاہنا. ایک قرآن جیڑا ہے نا بذات خود, ذرا توجہ فرمانا, یہ عظیم ہے. وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ. یہ قرآن عظیم ہے. جس مہینے قرآن آیا ہے شہر عظیم, مہینہ بھی عظیم ہے. تے جنہیں قرآن نازل کیتا ہے وَلَقَدْ فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. نازل کرن والے دا عرش بھی عظیم ہے, قرآن بھی عظیم ہے. جس مہینے چاہیا مہینہ بھی عظیم ہے. تے قیامت دے دن دی واری آئی لے یومن عظیم, اللہ دے فضل دی واری آئی. واللہ ذو الفضل العظیم. تے جنہ قرآن پڑھیا ہے اونا دے اجر دی واری آئی. فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. اونا دا اجر بھی عظیم ہے. تے جنہیں قرآن پڑھایا ہے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. او دا اخلاق بھی عظیم. ایک اور انداز قرآن دی عظمت سن لو. قرآن جڑی کتاب اے خیر ہے, خیر دا بانا کی ہوندہ ہے بہتر. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ. نبی دی سنت دیواری وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم. قرآن بھی خیر ہے تے نبی دی سنت بھی خیر ہے. تے جس رات جو قرآن آیا نا فرمایا اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. اگے کیے لیلۃ القدر خیر. رات راتاں وچوں بولو خیر ہے. قرآن ساریاں کتاباں وچوں خیر ہے. میرے پیغمبر دی سنت کائنات دیاں سنتاں وچوں خیر ہے. اگے آئیے نا ذرا اگے چلا. میں جس امت واسطے قرآن آیا ہے اس امت دی واری آئی تے رب نے کی اعلان کیتا ہے
کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. ویکھ لے جیڑی امت امتاں وچوں خیر ہے تے قرآن دے پڑھن پڑھانے دی واری آئی، فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. اور قرآن دے پڑھن پڑھان والے دوویں ہی خیر نے. خیر دا معنی کہ یہ بہتر. پھر جڑے قرآن دی لڑی چ پروئے گئے وہ بھی خیر ہی بن گئے. ہے ابو بکر قرآن دی لڑی چ پرویا گیا صدیق بن گیا ہے عمر قرآن نہ لگا فاروق بن گیا ہے عثمان قرآن دی لڑی چ پرویا گیا ذوالنورین بن گیا ہے علی قرآن نہ لگا حیدر کرار بن گیا ہے عبداللہ بن ابن عباس قرآن نہ لگا مفسر قرآن بن گیا حبشے دا کالا بلال قرآن نہ لگا محسن مصطفیٰ بن گیا ہے امیر معاویہ قرآن نہ لگا میں قربان چاہواں کاتب وحی بن گیا ہے خالد ابن ولید قرآن نہ لگا سیف من سیوف اللہ دی ڈگری پا گیا ہے میں قربان چاہواں اگے ہے امیر حمزہ قرآن نہ لگا سید الشہداء دا لقب پا گیا اور جڑے صحابی سن قرآن نہ لگے او صحابی بن گئے. آج جڑے قرآن نہ لگے او وہابی بن گئے. اللہ تھانو سارے انو قرآن حدیث دے لڑ لائے. اور جو لڑ لگیاں سو تر گئیاں. بول دے نہیں. جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کی تی تے کام کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی. آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی. پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی. سدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں. تے گل سن لو حنفی شافی مالکی حنبلی سارے چھوڑ عقیدے. آجا سڑک مدینے والی آ دربار نبی دے. قرآن دی عظمت اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اس قرآن نو اساں اتارے ہے یہ دی حفاظت بھی اسی کرانگے. دلی دا چونکے حسائیاں دا پادری ہوندہ ہے انجیل نو اس قسم دا مسالہ چاڑ لیندہ ہے جنو اگ نہیں لگ دی تے دلی دے چونک چان کے بکواس کردہ ہے. آندہ مسلمانوں تُسی آندے ہو ساڑا قرآن سچا ہے تے میں کہنا وا میری انجیل سچی ہے. آ جاؤ ایتھے اگ جلا لینے تُسی اپنا قرآن سٹ دے ہو میں اپنی انجیل سٹ دینا وا. اللہ اکبر. یہ آن کے بڑے چیلنج کردہ ہے
بکواس کردا ہے۔ شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ مرد مجاہد زندہ نے شاہ صاحب نو آن کے مسلمان آندے نے شاہ جی عیسائیاں دا پادری دلی دے چونک چ کھلو کے اے بکواس پیا کردا ہے۔ شاہ صاحب آندے نے دلی دے چوک دے اندر آندے نے پادری نو دس کی آنا ہے، آندہ شاہ جی تسی آندے ہو ساڈا قرآن سچا ہے، میں کہنا میری انجیل سچی ہے، آ جاؤ ایتھے اگ جلا لینے تسی اپنا قرآن سڑ دے ہو میں انجیل سڑ دینا وا، جیڑا سچا ہوئے گا او دی کتاب بچ جائے گی، جیڑا جھوٹا ہوئے گا او دی کتاب سڑ جائے گی۔ شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ فرمان لگے تو آنے اسی قرآن ہے اگ دے اندر وگا دئیے، ساڑی غیرت گوارا نہیں کر دی، اسی قرآن نو بے وضو ہاتھ لانا برداشت نہیں کر دے، اسی قرآن نالوں اچھا بہنا برداشت نہیں کر دے، تو کہنا قرآن اگ جو سڑ دیئے نہیں، قرآن میرا ہے انجیل تیری ہے، میں قرآن اپنے سینے نہ لا لینا، تو انجیل اپنے سینے نہ لا لے، اگ جلا لینے چھال تو بھی مار دے چھال میں بھی مار دینا وا، جیڑا سچا ہوئے گا سنے کتاب ہی بچ جائے گا، جیڑا جھوٹا ہوئے گا سنے کتاب ہی سڑ جائے گا۔ عیسائیاں دا پادری دلی دے چونک چو نس پیندا ہے، آندہ مینوں پتہ ہوندا شاہ عبدالعزیز ورگے مرد مجاہد زندہ نے جیڑا مسالہ میں انجیل نو چاڑ کے آیا سا وہ مسالہ میں اپنے جسم نو ہی چاڑ کے ہوندا کیوں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ انگریز تے یہودی ٹیشو کون انگریز تے یہودی بیٹھے نے، یہودی آندہ ہے انگریز آندہ ہے یہودی نو میں مسلمانہ تے غالب کیویں آ سکنا، ہون یہودی نے نا قرآن کڈے ہے تھلے رکھ دے اتے اپنا پیر مار دے، آندہ جب تک مسلمانہ کو اے قرآن پاک موجود ہے نا کتاب تو مسلمانہ دے غالب نہیں آ سکتا۔ وہ دو مسلمان تعداد دے لحاظ نہ تھوڑے سن لیکن ہے غالب سن، آج مسلمان تعداد دے لحاظ نہ سب تو زیادہ نے ہے مغلوب نے، وجہ کی ہے کہ ادوں دے مسلمان تھوڑے سن لیکن قرآن دے عامل زیادہ سن، آج مسلمان زیادہ نے قرآن دے عامل کوئی نہیں، تائیں تے اسی مغلوب ہاں، تائیں تے امریکہ دے چوڑے ساڑھے تے حکومت کر رہے ہیں، اسی قرآن دے عامل نہیں۔ قرآن کہندہ سود نہ کھاؤ، اہی بینکاں کو قرضے تون کے لینے ہیں، سود کھا رہے ہیں دن رات۔ قرآن کہندہ شراب نہ پیو، شراباں چل رہی ہیں، قرآن کہندہ زنا نہ کرو، بدکاریاں کر رہے ہیں۔ قرآن کہندہ والدین دی خدمت کرو، ماں باپ نو گالاں کرنے ہیں۔ قرآن کہندہ نماز نہ چھڑے آجے مشرک ہو، نماز ایک نہیں اسی پڑھ دے۔ قرآن کہندہ زکاة دیو، زکاة اسی نہیں دین دے۔ قرآن کہندہ حلال کھاؤ، حرام دے نیڑے نہ جاؤ، اسی حرام تن کے کھانے ہیں، سانو حلال حرام دی تمیز ہی نہیں۔ قرآن کہندہ غیبت نہ کرو، غیبت بھی کرنے ہیں۔ قرآن کہندہ چگلی نہ کرو، چگلی بھی کرنے ہیں۔ قرآن کہندہ یتیمہ دا مال نہ کھاؤ، اگر پتیجے یتیم نے مال کھا چھڑنے ہیں۔ کیڑی گالے جڑی قرآن دی اسا منی ہے، وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خار ہو رہے ہیں تارک قرآن ہو کر۔ اگر تو قرآن دا عامل ہوندا نا پھر سمندر بھی 12 سڑکاں بنا دین دے نے، نار گلزار بن جاندی ہے جدو رب نہ صلح ہوئے، چھری دی تیز دھار جڑی ہے وہ اگو مڑ جاندی ہے۔ میرے بھائی جدی اللہ نہ صلح رب نہ یاری ہے پھر انہوں سمندران دے پانی بھی نہیں ڈوب دے۔ مسلمانوں
اج ساڈے اندر سب تو زیادہ کمی یہ وے کہ قرآن ٹھپ کے اساں باریاں چ رکھ چھڑیا، وہ تے کٹا پی رہا ہے، پڑھیا کدی نہیں۔ اور یار ایک رکوع ہی روزانہ پڑھ لیا کرو، ایک رکوع جے بہتا نہیں جے پڑھیا جاندہ، رکوع تے بہتا نہیں، چلو بھی نہیں، وہ قرآن تینوں آؤندا ہی نہیں تے پھر قل ہو اللہ ہی پڑھ لیا کر۔ قل ہو اللہ تے آؤندی جے کہ نہیں؟ بولو کہ تسی بھی وہ جڑا وزیر رحمان ملک سی انہوں کو نہیں آئی، شاید تھانوں بھی نہ آؤندی ہے، بول دے۔ آؤندی جے؟ نبی علیہ السلام ایک دن فرما دے نے میں قرآن دے 10 پارے سناواں گا، صحابہ انتظار دے اندر بیٹھ جاندے نے، نبی علیہ السلام آئے، صحابہ دیاں انتظار کر کر کے گردنہ جھک گئیاں، آقا آئے منبر تے بیٹھے، نبی علیہ السلام پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آپ سورت پڑھی تے چلے گئے، صحابہ آندے نے آقا نے دے فرمایا سی میں 10 پارے سناواں گا، سانو نکی جی سورت ہی سنا کے ٹرکا گئے نے۔ آقا علیہ السلام پھر تشریف لے آئے، آقا فرماندے نے میرے صحابیو جبریل میرے کول ہونے ہی آیا سی، آن کہ انہیں پیغام دیتا ہے جیڑا بندہ ایک دفعہ قل ہو اللہ پڑھے گا، اللہ دے نامہ اعمال دے اندر 10 پاریاں دا ثواب درج کر دیں گے، تے جیڑا 3 دفعہ پڑھے گا پورے قرآن دا ثواب۔ قل ہو اللہ دے آسانی نہیں پڑھی جاندی ہے، پارے انہاں واز جنہاں نوں آؤندا نہیں۔ نبی علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ محدث حدیث نے 7 ہجری دے اندر میرے ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے، 11 ہجری دے اندر آمینہ دلال دنیا تو چلے گئے، ویکھ لے 3 سال 2 مہینے دے اندر ابو ہریرہ نے اپنے نبی دے کولوں 5374 حدیثاں زبانی یاد کر لیاں۔ کنیاں؟ حافظہ بڑا مضبوط سی، بڑا مضبوط حافظہ سی حضرت ابو ہریرہ، لیکن دعا نبی نے کی تھی سی۔ اس طرح کر کے نا ابو ہریرہ دی چادر پھڑ کے نا نبی پاک نے فرمایا ابو ہریرہ تو ادھروں پھڑ میں ادھروں پھڑ کے، آپ نے دعا کی، فرمایا ابو ہریرہ انہوں کھچ لے۔ حضرت ابو ہریرہ نے کھچ کے میں اپنے سینے تو اس چادر نوں ملیا، آندے نے پھر اس دن تو بعد کدی مینوں بھولیا کچھ نہیں سی، جو یاد کرنا سا وہ یاد ہو جاندا سی۔ اللہ اکبر، اتنا حافظہ مضبوط سی۔ مدینے دا ایک گورنل گزرے ہے، اس گورنل نے ابو ہریرہ دے حافظے دا امتحان لیا، ایک پاسے کاتب بٹھا دیتا تے ابو ہریرہ نو سامنے بٹھا بھی 100 حدیث سناؤ، کاتب نو کیا جڑی حدیث ابو ہریرہ سنائے وہ لکھی جائی، وہ لکھتا گیا 100 حدیثاں لکھ لیاں، سال گزر گیا، پھر ابو ہریرہ نو بلایا، ابو ہریرہ نے کہا جی وہ جڑیاں سال پہلو حدیثاں سنائیاں نے وہی سنایا جی ذرا۔ وہ کاتب جی نے لکھیاں سن حدیثاں وہ پردے دے پیچھے بیٹھا ہے، انہوں کہا بھی تو ویکھی جانیاں نے ابو ہریرہ پڑھی جائے، جڑیاں سال پہلو سنائیاں سن نا جس ترتیب نہ، اسے ترتیب نہ ابو ہریرہ نے سال بعد بھی سنائیاں، ایک زیر تے زبر دا بھی فرق نہیں آیا۔ تے آج لوگ کی آندے ابو ہریرہ غیر فقیہ ہے، آندے نے کہ نہیں، وہ بولو دے صحیح یار کی ہویا ہے، امام ابو حنیفہ جیسا فقیہ کوئی نہیں تے ابو ہریرہ غیر فقیہ ہے۔ انا للہ، کتنی بڑی
بڑا دجل ہے اور نبی دے صحابی نو محدث حدیث نو غیر فقیہ کیا جا رہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن پوچھتے نے اللہ دے رسول منو نہ کسے بات دی نصیحت کر دے ہو. نصیحت سمجھتے ہو نا. آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا، قرآن پڑھاواں گا تے منو کی ملے گا. آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا، بلا ناگا تیری قبر دے اتے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا بلا ناگا. مسند ابی ہریرہ دی حدیث حسن درجے دی. مسند ابی ہریرہ کیڑی کتاب ہے جدے صرف ابو ہریرہ دیاں حدیثاں جمع کیتیاں. یہ ابو ہریرہ نبی علیہ السلام نہ جا رہے نے، ترمذی دی روایت ہے. اگوں ایک بندہ آ رہا سی تو آستہ آستہ پڑھدا آ رہا ہے قل هو اللہ احد اللہ الصمد. ایدی آواز پیغمبر دے کان چ پہ گئی. آقا فرماندے نے واجبت واجبت. ابو ہریرہ نے سنیا ما واجبت کی واجب ہو گیا؟ فرمایا ابو ہریرہ جڑا بندہ ننگیا نا ایک قل ہو اللہ پڑھدا جا رہا سی جنت چ وڑدا جا رہا سی. قل ہو اللہ پڑھدا جا رہا سی جنت چ وڑدا جا رہا سی. ویکھ لے قل ہو اللہ دے کنے فائدے نے. اللہ نے دے اندر توحید دے سمندر نو قل ہو اللہ دے کوزے چ بند کر چھڑے ہے. قرآن دیاں تلاوتاں کریا کرو. ایک حدیث اور یاد آئی، آقا فرماندے نے جڑا بندہ چاہندا ہے میں اپنے رب نہ ڈائریکٹ گلاں کراں، وہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کرے. وہ ڈائریکٹ اپنے رب نہ گلاں کردا ہے پیا، ڈائریکٹ اللہ نہ گلاں کر رہا. ایک نبی دا صحابی ہے کہنے لگا اللہ رسول اے جڑا میرا بھرا ہے نا یہ تھوڑے کو بہ رہندا ہے قرآن پڑھ چھڑدا ہے تے کام کوم کردا کو نہیں، میں کمانا وا تے میرے کو لے کے کھائی جاندا ہے تے بہ تھوڑے کو رہندا ہے تے قرآن ہی پڑھی جاندا ہے. آقا فرماندے نے بس بس چپ کر جا. اے دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں وافر مقدار چ رزق دیندے نے. ایک حدیث اور سنیے. ایک بندہ نماز پڑھدا ہے نا وہ نماز چ مانگدا ہے. ایک بندہ دعا کردا ہے وہ دعا چ مانگدا ہے. ایک بندہ قرآن ہی پڑھی جاندا ہے وہ مانگدا بھی نہیں، نماز بھی نہیں پڑھ رہا، قرآن ہی پڑھ رہا ہے، دعا نہیں کر رہا. نبی علیہ السلام نے فرمایا نماز جڑا پڑھدا ہے وہ نماز چ منگے گا اللہ عطا کرے گا، جڑا دعا کردا ہے وہ دعا چ منگے گا اللہ. لیکن قرآن پڑھنے والا منگدا نہیں، اللہ انہوں قرآن پڑھن دی برکت دی وجہ تو بغیر منگن تو ہی عطا کری جا رہے ہیں. کتنی بڑی بات ہے. آج اسی قرآن نو چھڑ دیتا ہے. قرآن دی جگہ دے ڈائجسٹ ساڑھے کراں وڑ گئے نے، ناول وڑ گئے نے، میگزیناں وڑ گئیاں نے. بول دے نہیں نالے اتے تصویراں وینے ہیں نالے مچھاں دے ہاتھ پھیرنے ہیں. قرآن یاد نہیں. قرآن پڑھنا مسلمان بھول چکی ہے تاں ہی ساڑھے گھراں چوں برکات اٹھ گئیاں. مولوی جی ایتھے پیسے رکھے سن تے کوئی روزداری چوک کے ہی لے جاندا ہے. مولوی جی میں سونا وا تے میری منجی تھلے جویں لیلا نہیں وڑیا ہوندا اس طرح منجی چوکدا ہے. بول دے میرے بچے ڈر دے نے وہ بھئی جس گھر چ قرآن نہیں پڑھیا جانا 24 گھنٹے موسیقی تے کنجر خانہ چلنا ہے اوتھے شیاطین نے ڈیرہ ہی لانا ہے. نبی علیہ السلام نے فرمایا صحیح مسلم دی روایت ہے جس گھر دے اندر سورت بقرہ پڑھی جائے اس گھر چو شیاطین دے سارے ڈیرے ہی چکے جاندے نے.
اج سارے گھراں دے اندر شیاطین دے ڈیرے کیوں نے؟ اسی نماز کدی گھر چ نہیں پڑھی، قرآن دی تلاوت کدی گھر، ہن اچھی اچھی قرآن گھر چ پڑھیا جائے، ایک تے گھر چ برکات نازل ہوندیاں نے، اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے، اللہ رزقاں دے اندر فراوانی عطا کردے نے۔ جدوں اسی گھر چ بہ کے رب دے قرآن دی تلاوت کران گے انشاءاللہ اس گھر دی مٹی بھی سونا بن جائے گی، تے جدوں رب دے قرآن دی آواز ہی نہیں آنی، موسیقی چلنی ہے، پھر اتھے سونا بھی مٹی بن جائے گا۔ ہن ذرا غور کیجئے، نبی علیہ السلام آئے، فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم، اگے کیے ویعلمہم الکتاب والحکمہ۔ نبی نے ایک قرآن پڑھایا ہے تو حکمت تو مراد کی ہے، حدیث پڑھائی، قرآن اور حدیث۔ مسجد نبوی چ ایک جگہ ہے نا جنہوں روضۃ من ریاض الجنہ کیا جاندہ ہے، جتھے لوگ نفل پڑھن نو ترستے نے، انہوں جنت دا ٹکرا اس وجہ تو بنایا گیا ہے کہ پیغمبر نے پوری زندگی اتھے بہ کے حدیث دا درس دیتا ہے، قرآن دا درس دیتا ہے، قرآن و حدیث اس جگہ تے بہ کے پڑھایا ہے، جتھے نبی نے قرآن حدیث پڑھایا، اللہ نے اس جگہ نو جنت دا ٹکرا بنا دیتا ہے۔ اس واسطے جڑیاں مسیتاں نے نا، یہ بھی جنت دیاں کیاریاں نے۔ آقا نے فرمایا جدو گزرو ہے تو جو کو پھل چون لیا کرو، وہ پھل کی نے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، سبحان اللہ و بحمدہ، استغفر اللہ و اتوب الیہ۔ سنیے حدیث صحیح البخاری دی، جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ یا بی بی دو نفل پڑھ دے تے دو نفلہ جو 11 آیتاں قرآن دیاں پڑھ دے، ہون تسی آکھو گے سانو 11 آیتاں ہوں دیئے ہی نہیں کی کریے، سورہ فلک تے ہوں دی جے کہ نہیں، سورہ ناس بھی ہوں دیئے کہ نہیں، فلک دیاں 5 نے، ناس دیاں 6 آیتاں نے، پہلی رکعت فلک پڑھ لے، دوجی چ ناس پڑھ لے، روزانہ 2 نفل پڑھ لیا کر، اگر 11 رکعتاں پڑھن جوگا نہیں 2 ہی پڑھ لیا کر، 3-4 منٹ لگ دینے 5 لگ جان گے، جدوں تو 2 نفل پڑھے گا بلا ناگا قیامت دا دن ہوئے گا، اللہ تینوں تہجد گزارا چو اٹھان گے، غافلہ چو نہیں اٹھان گے، غافلہ چو قیامت نو اللہ تینوں نہیں اٹھان گے۔ تہجد گزارا چو مراد کی ہے کہ او جیڑیاں 11 آیتاں پڑھیاں نہیں قرآن دیاں، او دی وجہ تو اللہ تینوں قیامت نو غافلہ چو نہیں اٹھان گے، تہجد گزارا چو اٹھان گے۔ سبحان اللہ۔ اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجیے۔ میں تھانوں نبی دے ایک صحابی دی گل لگا سنان تے حدیث صحیح بخاری دی ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے چچا زاد بھائی سن، عمر 6 سال ہے، چبارے والے ہو ساڑھے بچے بھی 6 سال دے آئے نے، انہاں نو موبائل چلان دا بڑا پتہ ہے، کمپیوٹر دا بڑا پتہ ہے، لیکن نماز دا کوئی نہیں پتا، نماز دیاں دعاواں دا نہیں پتا، سون دیاں دعاواں، اٹھن دیاں دعاواں، قضائے حاجت دیاں دعاواں، کھان دیاں دعاواں دا کوئی نہیں پتا، تے گیمہ کٹ کے موبائل چو ویہ لین دے کھیڈن گے بھی۔ عمر 6 سال دی تے شوق کڈا وڈا ہے کہ میں نبی دی نماز تہجد ویکھاں، شوق کڈا وڈا ہے، لیکن نبی علیہ السلام نماز تہجد گھر پڑھ دینے۔ اللہ اکبر۔ آندے نے میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چاہ گئی، میں کہا خالہ جی جدو خالو جی آئے نا تو منو ضرور دسیا جی۔
लालू जी भी तशरीफ लाए, आंदे ने मैं सौना की सी, मैं लेट गया तो आका पुछदे ने मैमूना वो बच्चा सौ गया ही? मैमूना आंदियां ने हाँ जी सौ गया होना है। आंदे ने मैं सुता नहीं सा, मैं अखा खोल के वेहना है पिया। नबी अलैहिस्सलाम ने लोटे च पानी पाया, मशकीज़ा में रखिया सी ना, उन्होंने अगों खोलते सन उहदे थले लोटा कर देनो भर जांदा सी। मशकीज़ा काफ़ी वड्डा ही जिहदे च पानी सी। आपने मसवाक की, वुजू किया, नफल नीत ले। मैं वेंदा रहा कि आम सुजूद रुकू किस तरह लम्मे, 2 नफल पढ़ के आप फिर लेट गए, फिर दूजी दफ़ा उठे फिर उवें लोटे च पानी पाया, फिर मसवाक की, वुजू किया, नफल नीत ले। आंदे ने मैं भी वुजू करके आके नबी के खब्बे पासे खलो गया। मेरे नबी ने असरा पिछों दी करके ना एवें हाथ इनू कान तो फड़ के ना ते बैक साइड तो अपने सज्जे पासे कीता, इथों फड़ के। आंदे ने फिर वो 2 नफल मैं आका दे नाल खलो के पढ़े। आंदे ने जिंदगी च इन्ना मजा नहीं आया जिन्ना मुहम्मद ना खलो के नफल पढ़न दा मजा आया। 2 नफल पढ़ के मैं बैठा ना ते जग्गां दे पीर फरमांदे ने अब्दुल्ला जदों मुक्तदी कल्ला होए ते इमाम भी कल्ला होए, इमाम ते मुक्तदी एक एक कौन 2 जने, उदों इमाम दे सज्जे पासे खलोना ही, खब्बे पासे नहीं सज्जे पासे। आंदे ने पूरी जिंदगी नबी दी हदीस नहीं भुली। आप फिर 2 नफल पढ़ के फिर लेट गए। वो जरा लोटा सी ना पानी वाला, मैं उवें ही उन्होंने ना मशकीज़े दे थले कीता, भर के ना उत्थे ही रख छड़िया जिहड़ा बार बार भरना पैंदा सी। तीसरी दफा आका उठे, मशकीज़े दा मुंह खोलिया, थल्लेओं लोटा चुकिया ते वेख्या लोटा पानी दा भरिया। आका फरमांदे ने मैमूना लोटा तू भरिया? नहीं नहीं अल्लाह दे रसूल बच्चे ने भरिया होएगा, मैं नहीं भरिया। आका अलैहिस्सलाम ने उस बच्चे नू बुलाया जिदा नाम अब्दुल्ला बिन अब्बास है। सरगी दा टाइम है, तहज्जुद दा वेला है। मेरे नबी ने अब्दुल्ला बिन अब्बास नू अपने सीने ना ला के दबाया जिवें जिबरील ने मेरे नबी नू गारे हरा च दबाया सी। पहली वही जदों जिबरील लैके आए, इकरा, आका फरमाते ने मां ना बिकारी, मैं नहीं पढ़े। फिर जिबरील ने फिर दबाया, फिर छड्या, फिर इस तरह अब्दुल्ला बिन अब्बास नू नबी अलैहिस्सलाम ने आवे ना बाजुआं च लैके सीने ना ला के दबाया ते नाल की आंदे ने अल्लाहुम्मा अल्लिमहुल किताब व फक्किहु फिद्दीन। अल्लाह मेरे अब्दुल्ला नू दीन दी समझ दे दे, कुरान दा इल्म दे दे। पता लगा जेड़ा बच्चा खिदमत करे ना उहदे वास्ते दुआवां भी करनियां चाहिदियां ने, सुखियां खिदमतां ही ना कराया करो। बाजवा साहब जेड़ा बच्चा थोड़ी इज्जत करदा है, अदब करदा है, खिदमत करदा, उहदे वास्ते दुआ करया करो। हुण नबी ने दुआ की थी ते अब्दुल्ला बिन अब्बास कहंदे ने 12 साल दी उम्र च मैं मुफस्सिरे कुरान बनया और पूरी ऑल वर्ल्ड दुनिया च इतना बड़ा मुफस्सर कोई नहीं गुजरिया जितना बड़ा अब्दुल्ला बिन अब्बास। बड़े बड़े क़यामत तक मुफस्सिर होंगे, लेकिन अब्दुल्ला बिन अब्बास वर्गी तफसीर किसे कुरान की बयान नहीं की थी। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दी खिलाफत दा दौर सी, उन्होंने अब्दुल्ला बिन अब्बास नू अपना मशीरे खास बना लिया। हजरत खालिद बिन वलीद फरमान लगे ओए उमर है की कीता यार, निके जे बच्चे नू एडा वड्डा ओहदा दे छड़िया। हजरत उमर फरमान लगे जिन्नू जिन्नू इतराज है आ जाओ मस्जिद नबवी च। सारे सहाबा जमा हो गए। हजरत उमर ने पढ़िया इज़ा जा नसरुल्लाहि वल फतह वराइतन नास यदखुलून फी दीनिल्लाह। इस सूरत दी जरा तफसीर ते बयान करो। कोई सहाबी कुछ करदा, कोई कुछ करदा, कोई कुछ करदा। फरमाया अब्दुल्ला बिन अब्बास जी उमर ए सूरत की जरा तफसीर ते बयान कर। 2 लफ्ज़ां की तफसीर बयान की। उमर जी ये सूरत मेरे मुहम्मद की मौत का स्नेहा लैके आई है।
خالد بن ولید اٹھ کے کہنے لگے میں اپنے الفاظ واپس لینا. ادھروں صحابی اٹھے میں بھی لینا. وہ جنہیں گلاں کرنے والے ہیں نا وہ کہنے لگے جی یہی معافی چاہنے اپنے الفاظ سانو نہیں پتا. تو ہن ساڈا ایک نال شرط بھی مطالبہ بھی مسجد نبوی ایک یونیورسٹی قائم کی جائے جس دے اندر صرف قرآن دا علم تے تفسیر پڑھائی جائے. او دا مین چانسلر پروفیسر 12 سال دا لڑکا عبداللہ بن عباس ہوئے گا. یہ قرآن دا علم سانو پڑھائے گا. اسی چٹیاں داڑیاں لے دے کو بہ کے پڑھاں گے. ہونے سے 12 سال دے لڑکے نو وقار اور عزت کنے دیتی ہے؟ قرآن نے. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. میری عزت تاں کر دیو میرے کو قرآن ہے علم ہے. باجوہ صاحب دا احترام کر دیو انہاں کو علم ہے. اس طرح مولانا صدام ربانی صاحب نے, قاری سیف الرحمان توحیدی صاحب نے, اے علماء نے ماشاءاللہ سارے دا ادب کیوں کرنے ہیں قرآن دی. ورنہ ساڑھے ورگے دے کئی پاؤندے پھر دینے کہ انہاں نو کوئی سکی چاہ نہیں پوچھدا. بول دے نہیں. ایک قرآن دیاں برکات نے. آج میرے کو بالفرض قرآن نہ ہوندا علم نہ ہوندا تے میں جٹاں دا بالا میں بھی کتے نیائی تے کٹے ہی چارنے سا. بول دے نہیں کیوں ہے کیوں صدیقی صاحب؟ ہاں جی ہاں جی تو ہی کھوتے چارنے سن. ہاں صدیقی صاحب ماشاءاللہ نعت خان ہے. ہر پاسے جدر بھی جان عبدالوہاب صدیقی شاعر اسلام, شاعر اہل حدیث, توحید و سنت, فلاں فلاں. بول دینے یہ ہے کہ جیڑا انسان قرآن دی لڑی چ پرویا گیا ہے اللہ نے انہوں دنیا چ بھی عزت دیتی ہے, آخرت چ تے دینی دینی ہے. جگاں دے پیر فرماندے نے قرآن دا حافظ قیامت دے دن آئے گا. اللہ پاک فرمان گے قرآن دیا کاریا قرآن دیا حافظہ بسم اللہ دی بے تو شروع ہو جا. جتھے والناس دی سین آ جائے گی اوتھے تیرا مقام آ جائے گا. قرآن پڑھدا جا جنت دیاں پوڑیاں چڑھدا جا. اے قرآن دا کاری قرآن دا حافظ جدوں دنیا تو فوت ہوندا ہے انہیں جس وقت مٹی چ دفن کر دیتا جاندہ ہے عرشاں تو آواز آؤندی ہے. سلسلہ سیادی حدیث جے فتاوہ الدین الخالص دی جلد نمبر 6 جے مولانا امین پشاوری نے اس حدیث نو نقل کیتا ہے. او وجود جنہاں نو مرن تو بعد قیامت تک مٹی نہیں کھائے گی انہاں دے اندر ایک قرآن دا کاری قرآن دا حافظ دنیا تو مرد ہے. وَأَوْحَا إِلَى الْأَرَضِ لَا تَأْكُلِ لی لحمہو. اللہ دے زمین تیرے اندر میرے قرآن دا کاری آ رہے ہے تو اے دا گوشت نہیں کھانا. زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہاں اے دے سینے چتے تیرا قرآن ہے. اور جدے سینے چ رب دا قرآن ہوئے انہوں قبر دی مٹی بھی نہیں کھائے گی. قرآن دی عظمت فضیلت مرتبت دیکھئے. حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبینے سن تے باپ نے نا نبینہ سمجھ کے مسیحے داخل کرا چھڑیا کہ 2-4 صورتاں کو یاد کر لے گا مزور ہے چلو کتے جماعت کرا لے گا. ہن باپ دی جانے بلا بھی انہیں قرآن دا بھی حافظ بننا ہے. بخاری دا بھی مسلم دا بھی ابو داؤد دا بھی ترمذی دا بھی. اتنے بڑے محدث بنے کہ مولانا اسماعیل سلفی, سید داؤد غزنوی, حافظ محمد گوندلوی, مولانا عبداللہ روپڑی اکابر علماء انہاں دے شگرد اکابر علماء. محدث زمان حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ. باپ دنیا تو فوت ہوئے ہے تے خواب چ باپ ملیا ہے پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا ہے جنت چ درجے میرے ودن ڈے.
ਇੱਥੇ ਆਣ ਕੇ ਪਛਤਾਨਾ ਦੂਜੇ ਪੁੱਤਰ ਵੀ ਨਬੀਨੇ ਹੁੰਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਕੁਰਾਨ ਦੇ ਹਾਫਜ਼ ਹੀ ਬਣਾ ਛੱਡਦਾ। ਤਫਸੀਰ ਕਬੀਰ ਚ ਇਮਾਮ ਰਾਜ਼ੀ ਨੇ ਇੱਕ ਵਾਕਿਆ ਲਿਖਿਆ ਬਿਲਕੁਲ ਸਿੱਕੇ ਬੰਦ। हजरत ईसा अलैहिस्सलाम कब्रिस्तान चो गुजरे, वेख्या कबर चो अग शोले पई मार दी है। अल्लाह ये की गल है, ये नार मेरी अख ने इवें दी वेखी नहीं। फरमाया वापस आओगे फिर दसांगा। वापसी आए हजरत ईसा ते नार गुलजार बन गई है। अल्लाह जांदिया नार आउंदिया गुलजार। फरमाया मूसा ईसा मैं ये नहीं दसना कि इनू अजाब क्यों दिता है, गुनाह नहीं दसने, ये मैं दसना नार नू गुलजार क्यों बनाया, अल्लाह क्यों बनाया। फरमाया जदों ये बंदा फौत होया, इहदी बीवी दे घर बच्चा पैदा होने वाला सी, इहदे मरण तो बाद बच्चा पैदा होया। अज उस बच्चे ने पहले दिन बिस्मिल्ला पढ़ी है, उन्हें तोतली जी जबान चो बिस्मिल्ला पढ़ी, मैनू अरशे बरी ते हया आ गई। मैं दे बच्चे दे बिस्मिल्ला पढ़न दी वजह तो इहदी कबर दी नार नू गुलजार बना छड़िया। चुबारे वाले हो, बच्चा बिस्मिल्ला पढ़े तो प्यो की कबर ठंडी हो जाए, जो बच्चा हाफजे कुरान ही बन जाए। बोल दे अगर बच्चा या बच्ची हाफजे कुरान बन जाए, वो बाप कितना खुशकिस्मत। हर बंदे का दिल करता है। हुण ए दौर ही ऐसा आ गया, इंग्लिश मीडियम स्कूल ही इन्ने हो गए ने, यानी कुरान हदीस वाल, कुरान की तलीम वाल साडा तवज्जो ही नहीं रही। हर बंदा चाहता है मेरा बच्चा साइंसदान बने, डॉक्टर बने, वकील बने, इंजीनियर बने, उच्चा अफसर बने। तो जे कहो कुरान छड्डो जी मौलवी बना के भुखा मारना है, कदी को मौलवी भुखा मरदा वेख्या जे? मौलवी मरेगा तो ओवरलोड हो गई मरेगा। आफर के तो मौलवी मर सकता है पर भुखा नहीं मर सकता। क्यों बाजवा साहब? आरफ वाले दे कोल ना 41 EB एक चक है डोगरा वाला। मैं उत्थे तकरीर करन गया, कहन लगे जी मौलवी साहब आए सन, उन्हें बड़ी खिदमत की है, मौलवी साहब फिर छड़ के टुर गए ने। मैं छड़ के क्यों टुर गए ने? असीं वो दाने भी देंदे हन, चौल भी देंदे हन, दुध भी देंदे हन, हर चीज़ वो देंदे सन। मैं छड़ के क्यों गया? अहे जी उन्हें कहा जी 6 महीने हो गए ने थोड़े पिंड बंदा ही को नहीं मरिया। ते बंदा मरे चलो को कुल 7 तीजा 40 को 10वां आए, ये तो साडा ओवर टाइम हुंदा है। गल दी समझ आउण डई? वो डोगर भी अगों पूरे दिनों दे उन्हें क्या मौलवी जी आ कोप फड़ो ना तो 3-4 कट्ठे ही मार लो, ओवर टाइम ते लग जाए। बोलते नहीं ए हालात ने। अल्लाह का शुक्र अदा करया करो जिन्हें थानू मसलक सच्चा दिता है। थोड़े उलामा थानू खालस दीन बयान करते हैं, खालस कुरान हदीस बयान करते हैं, किसे कहानियां नहीं। फिर लैला मजनू दे किसे सुना ले, फलाना बाबा सी उन्हें एक वुजू ना 45 साल ही नमाज पढ़ छड़ी, रात दे वुजू ना फजर की नमाज उन्हें 45 साल ही पढ़ छड़ी। मैं क्या फिर मौलवी का ही बाबा का डौकी पंप सी। अगले दिन एक मौलवी पे सुनाए, एक बुजुर्ग हमारे एक रात में 2-2 हज़ार नफल पढ़ जाते थे। मैं क्या बड़ी गल है, झूठ चंगा थोड़ा मारे, कुछ 4000 करने हैं नहीं। अल्लाह का शुक्र अदा कीजिए कि खालिस कुरान और हदीस अगर मिलेगा तो अहले हदीस की मसाजद चो मिलेगा, अहले हदीस के मदारस चो मिलेगा, अहले हदीस के मिंबर तो मिलेगा। खालिस कुरान और हदीस का देसी की अहले हदीस को मिलेगा। मिलावट तो पाक और इसे ही विरसे चो आमीना दा लाल वर्तांदा रहा, इसे ही विरसे चो नबी दे सहाबी वर्तांदे रहे ने, उसे ही विरसे चो अज दे वहाबी वर्ता रहे हैं। और वो कुरान हदीस दियां बरकात ने कि लोग धड़ाधड़ अहले हदीस हो रहे हैं। अल्हम्दुलिल्लाह अहले हदीस नाम ना मिटाया करो, अहले हदीस साडी वल्दियत है। बाद लोग अहले हदीस नाम लेना पसंद नहीं करते, पता नहीं जमात दे किन्ने को नाम चेंज कर छड़े। जब तक अहले हदीस की चादर च नहीं आओगे
انشاءاللہ تھوڑا تحفظ نہیں ہو سکتا 90 مرتبہ امام ترمذی نے لفظ اہل حدیث سنن ترمذی چاندہ ہے 90 مرتبہ اور پیغمبر دے سارے صحابہ اپنے آپ اہل حدیث کہیں دے سن امام ابو داؤد رحمت اللہ علیہ حضرت ابو ہریرہ دیاں حدیثاں کٹھیاں کر رہے ہیں شرف اصحاب الحدیث کتاب علامہ بغدادی دی خواب دے اندر ابو ہریرہ ملے امام ابو داؤد رحمت اللہ علیہ فرمان لگے منو تھوڑے نا بڑا پیار ہے میں تھوڑیاں حدیثاں یعنی کہ کٹھیاں کر رہے ہیں لکھ رہے ہیں حضرت ابو ہریرہ آندے نے پیار کرنا نہیں جے انا اول اہل الحدیث میں دنیا دا پہلا اہل حدیث غازی اسلام رانا محمد شفیقہ پسروری صاحب نے لقب اہل حدیث سے کتاب لکھی ہو پڑھو رانا محمد رفیقہ پسروری نے چوک دا نا اہل حدیث رکھے ہے اپنے گھر دا نا کاشانہ اہل حدیث رکھے ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نوجوانہ نو کہیں دے ہندے سے نوجوانو ساڑھے تو بات تسی اہل حدیث ہو کیوں اہل حدیث لکھن لگیا شرماندے ہو کیوں اپنی مساجد دے باہر اہل حدیث نہیں لکھ دے اہل حدیث دا معنی کی ہے حدیث والے قرآن بھی حدیث ہے نبی دی زبان چو نکلن والی بات بھی حدیث ہے اہل التورات آیا ہے اہل الانجیل آیا ہے اہل الزبور آیا ہے زبور والے اہل زبور کہلوان تو نہیں شرماندے اہل انجیل کہلوان تو نہیں شرماندے اہل تورات کہلوان تو نہیں شرماندے تو اہل حدیث کہلوان تو کیوں شرمانا ہے کوئی دیوبندی کہلوا رہے ہے کوئی بریلوی کہلوا رہے ہے تو اہل حدیث کہلوان تو شرما رہے پہلو نام ہے اسی بات جنسیاں نے زور پہ ہون نہ ہے ہو گیا پھر ہے ہو گیا کوئی 5-6 نہ 7-8 چینج کر چھڑے بھئی اہل حدیث لکھیا کرو اہل حدیث تھوڑی ولدیت اہل حدیث ماشاءاللہ تو میں بات کر رہے ہیں کہ قرآن اپنے بچیاں نو پڑھائیے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ حضرت پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیات انہاں دے دادا جان کار آئے نا تے ماں ویڑے جو بیٹھی ہے ماں رون ڈئی ہے ہمارا رونی کیوں ہے فرمایا پتر رونی اس واسطے ہم برے سگیج تیرے جیسا عالم کوئی نہیں لیکن تراویہ دے کہ حافظ پیچھے پڑھنی ہے نہیں نا مولانا ابراہیم میر سیال کوٹی فرمان لگے ماں دعا کرو ماں نے دعا کی تھی پہلے روزے پہلا پارا یاد کر کے تراویہ سنایا دجے روزے دجا رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے اجے آندے نے کہ اہل حدیثاں جی ولی کو نہیں ہے بولتے نہیں پیر میر علی شاہ نو ملن واسطے گئے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ 1903 دے اندر شہادت القرآن دے اتے کتاب لکھی حیات مسیح دے 2 جلدہ دے اندر وہ دی تقریز کنے لکھی پیر میر علی شاہ نے اور انہاں لکھیا ہے کہ قیامت تک حیات مسیح تے ہور کتاب نہ بھی لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے عصر دی نماز دا ٹائم ہو گیا جدو ملن گئے کہنے لگے نماز تساں پڑھانی ہے مریدین کوئی متصف ہونا کہا لو جی وابی دے پیچھے نماز کھڑے ہو گئے کہنے لگے کوئی ایسا بندہ دے پیش کرو جنہیں 3 دنہ قرآن ہی حفظ کیتا ہوئے سبحان اللہ یہ تو وڈا ولی کیڑا جے جنہیں نماز پڑھنی ہے پڑھے جنہیں نہیں پڑھنی دفع ہو جائے پیر میر علی شاہ ابراہیم میر سیال کوٹی دے پیچھے نماز پڑھے گا اور پیر چ ناسور ہو گیا مولانا ثناء اللہ امرسری جیسا قوی گواہ خط لکھیا انہیں کہ امرسر آجو ہندو ڈاکٹر کلورو فارم لگا سنگان ایک کوئی ہندو ڈاکٹر سی جڑا ناسور دا پریشن کردہ سی وہ تو کلورو فارم ہوں دی ٹیکے نہیں سن ہوتے مولانا فرمان لگے ٹھہر جا کی لگا کر رہے بے ہوش کرن لگا جی
انہوں نے کہا ٹھہر جا، جدوں دی نبی دی حدیث میں پڑھی ہے نا سون تو پہلے سورہ ملک پڑھ کے سویا کرو، میں کدی ناگا نہیں کیتا، مجھے ملک پڑھ لین دے۔ انہیں کیا ہندو ڈاکٹر بھی 2-4 منتر ہون گے ہوں نہیں، انہیں 1 منٹ 2 منٹ انتظار کیتا، انہیں کلوروفارم سنگھا دی تھی۔ مولانا بے ہوشی دے عالم چ اس وقت تک مولانا ابراہیم میر سیالکوٹی دی زبان چلتی رہی جب تک سورہ ملک پوری نہیں ہو گئی۔ اس ہندو ڈاکٹر نے مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ کی فرمایا کیا سی کہ اگر اے مولوی صاحب مر جاندے نہ قیامت نو قرآن پڑھ دے ہی اٹھنا سی۔ تسی انہاں لوگاں دے منن والے ہو، اس واسطے اپنے بچیاں نو دینی تعلیم نال آراستہ کیجئے، دنیاوی تعلیم ٹھیک ہے پڑھان دے ہو لیکن دین بھی پڑھاؤ، قرآن دے حافظ بناؤ، قرآن دے عالم بناؤ۔ جدو دنیا تو مر جاؤ گے یہ بچہ قرآن پڑھے گا، باپ دے اللہ جنت درجات بلند کرن گے، قیامت تک چاندے ہو قبر چ ٹی سی ایس سواب دا جاری رہے۔ تو اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجئے، اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ۔ دعا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علیہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما۔ یہ نام ہے تھوڑا میاں راشد صاحب، میاں صاحب نو اللہ نے ایک سوال اولاد عطا فرما۔ ایک بزرگ بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ انہوں نے شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اس طرح جتنے علماء تشریف لے آئے خصوصاً ہونی ساڑی جماعت دے عظیم جرنیل میرے بہت ہی محسن بھائی، بڑے پیارے بھائی، میرے عزیز 3-4 انہاں میریاں تعلق داریاں رشتہ داریاں نے، مفتی کفایت اللہ شاکر صاحب، اللہ تعالیٰ انہاں دی جوانی دعا فرماؤ اللہ تعالیٰ اس مسجد نو وڈیاں کرن دا کوئی سبب پیدا کرے۔ ٹھیک ہے جی، اللہ اس مسجد نو وڈیا کر دے۔ اللہ تیرا گھر ہے، لوکی اپنے گھر وڈے کر دے نے، تینوں بھی اپنا گھر وڈا کرنا چاہیے۔ اب میں جدو اندر وڑیا نا تو ایویں حساب سی جی میں بشتی موری نگن والا صاحب۔ تو بہرحال اللہ اس گھر نو وڈیاں کر دے، اچھی کہہ دیو آمین۔ او دے خزانے اج کوئی کمی نہیں، وسائل انہیں پیدا کرنے نے۔ سانو اپنے گھر وڈیاں کرن دا فکر ہوندا ہے نا، پھر ساڈا ہن 2 مرلے دا گھر ہے یا 4 مرلے دا یا 8 مرلے دا ہونا چاہیے۔ یہ او دا گھر ہے۔ اللہ انشاءاللہ تعالیٰ انشاءاللہ میرا مالک میرا خالق ساڈی دعا ضرور سنے گا، اور انشاءاللہ جدو ہون آواں گے یہ مسجد وڈی ہوئے گی۔ اللہ جتنے اتھوں دے نمازی نے، انتظامیہ دے احباب نے، اللہ سب دے کرانچ برکات نازل فرما۔ حضرت مفتی کفایت اللہ شاکر صاحب دی جوانی، علم و عمل، قوت بیانی چلا برکت عطا فرما۔ اس طرح مولانا شاہد باجوہ صاحب، مولانا صدام ربانی صاحب، قاری سیف الرحمان توحیدی صاحب، مولانا عبدالوہاب صدیقی صاحب اور دیگر علماء اللہ سب دا آنا قبول فرما۔ ساڑیاں اولاداں نو دیندار بنا، ساڑے بچیاں نو نمازی بنا۔ میاں راشد صاحب نو اللہ نیک سوال نورینہ اولاد عطا فرما۔ اس مجمع جنہیں بے اولاد نے اللہ نیک اولاد نصیب فرما۔ جنہیں ساڑے عزیز و اقارب رشتہ دار اسپتالہ کرانج بیمار نے اللہ شفاواں عطا فرما۔ جڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبراں نو اپنے نور نہ منور فرما۔ اے بھائی محمد علی دی سی ڈی جڑی ہے نا، محمدی سی ڈی، اللہ دے لائٹ بھی ذرا تھوڑی جی مٹھی کر دے، بڑی تیز ہے۔ تو بہرحال اللہ انہاں دی کوشش کاوش محنت نو دین دے معاملات چ اللہ قبول و منظور فرمائے۔ ہاں جی، ہاں 6-7 نو پسرور کانفرنس سے 6 دا جمعہ ساڑی جماعت دے بزرگ عالم دین مولانا عبدالعزیز راشد صاحب وہ انشاءاللہ تشریف لے آ رہے نے، وہ پڑھان گے۔ تو انشاءاللہ 6 دی رات بھی علماء اکرام تشریف لے آؤں گے۔ تو 7 نو انشاءاللہ تعالیٰ میں آخری تقریر 7 نو انشاءاللہ تعالیٰ کران گا ہفتے والے دن لال مسجد چوک اہل حدیث۔ ہاں مولانا محمد علی صاحب بھی اتھے ہی ہوں گے انشاءاللہ، انہیں بھی اتھے کیمرے فٹ کیتے ہوں گے۔ تو سارے ساتھی تو ہی بھی آؤ گے نا انشاءاللہ، سارے ساتھی جمعہ بھی پڑھو، 2 راتاں کانفرنس بھی سنو۔
اللہ تعالیٰ تھوڑا آنا قبول فرمائے. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام والحمد للہ.